السلام علیکم، میں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرے یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ سلطان راہی، جاوید شیخ تے ہزار قاضی، انہاں دی فلم لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہے ہاں۔ تے اس فلم دا ناں ہے زمانہ۔ اور میں تہانوں دسدا جاواں کہ ایہہ فلم یوٹیوب تے موجود نہیں ہے۔ 19 نومبر 1993 بروز جمعہ ریلیز ہون والی اک ڈبل ویژن فلم، یعنی کہ اس فلم نوں دوناں زباناں چ بنایا گیا، اردو تے پنجابی دوناں زباناں چ ریلیز کیتا گیا ہے۔ اس فلم نوں شاہیہ پروڈکشن نے ریلیز کیتا سی۔ اس فلم دے اداکار ہن سلطان راہی، نیلی، اظہار قاضی، جاوید شیخ، ہمایوں قریشی تے گوری۔ اس فلم دے ہدایتکار محمد جاوید فاضل، فلم ساز محمد ہمایوں بٹ۔ ایہدی کہانی لکھی ہے بشیر نیاز نے۔ ایہدے معاون فلم ساز ہن محمد خلیل۔ ایہدا میوزک دتا ہے اشفاق علی نے۔ کیمرہ مین سلیم بٹ، نغمہ نگار یاسین حزیں، خواجہ پرویز۔ اور ایہہ وی اک فارمولا ٹائپ فلم سی۔ اس دور ہی تسی ویکھیا ہوئے گا کہ کوئی فلم ہوندی سی، اس وچ سلطان راہی ضرور شامل ہوندا سی، کیونکہ سلطان راہی دے نام تے ڈسٹریبیوٹر جیہڑا ہوندا سی، اوہ دستی فلم چک لیندا سی۔ تے اس فلم دے اندر وی، ایہہ فلم جیہڑی ہے، ایہہ جاوید شیخ، نیلی اور بیسک جیہڑی فلم ہے، ایہہ اظہار قاضی دی فلم ہے، انہاں تناں دی فلم ہے۔ اور سلطان راہی نوں صرف سائیڈ تے رکھیا گیا ہے تاکہ اس دے نام تے ڈسٹریبیوٹر نوں فلم فروخت کر سکیے، کیونکہ پبلک دی ڈیمانڈ سی اس وقت سلطان راہی ہر فلم وچ ہونا چاہیدا اور سلطان راہی دے نام تے فلم وکدی سی۔ اور ایہہ فارمولا ٹائپ کہانی سی، فارمولا ٹائپ فلم سی اور سلطان راہی نوں اک معاون اداکار دے طور تے اس فلم وچ رکھیا گیا۔ اور میں تہانوں دوبارہ دسدا جاواں، ایہہ فلم یوٹیوب تے موجود نہیں ہے۔ اگر تہانوں میری معلومات اچھی لگی ہووے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔